کدھر رات کو سوتے ہوئے ہو؟ ہاں۔ اچھا۔ وہ سائیکل نہیں چڑھا تھا مجھے۔ یہ دیکھو نا، گندی چیز تھاں تھاں تے، یہ تمہاری یہ جو جگہ ہے، اتنی گند اندر سے نکلا ہوا ہے نا یہ۔ السلام علیکم دوستو، کی حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ تے دوستو، اج اتوار دا دن تے صبح 7 بجے the time تے اج دی ویڈیو دا کردے ہاں اسی آغاز۔ ساڈی اکھاں جیہڑیاں اج کھلدی شلدی کوئی نہیں پیاں تے سویرے اٹھے، نماز شماز پڑھی تے اس توں بعد میرا تے پروگرام بنیا بھئی جیہڑا نا دکان تے آوے نا، تے اماں آکھیا چلو اج چھٹی ہے بچے نوں تے جھٹ اک سیں پاؤ۔ تے اس واسطے میں جھٹ سیں گیا تے ہن اجے تائیں اکھاں جیہڑیاں نے پٹیندیاں نہیں پیاں۔ تے آ ہے ساڈی گلی دا ماحول شحول۔ تے اے لڈو صاحب، لڈو بھیا، کیا حال ہے؟ جاندے ہو؟ کب جاندے ہو؟ تھوڑی دیر جاتے ہیں۔ تھوڑی دیر جاندے ہو؟ ہاں۔ اب جاتے کیا کرو گے؟ کچھ نہیں کروں گا۔ جاؤ، جتی پہن کے آؤ نا، تو پھر جانا، ایسے نہیں تو پاؤں خراب ہو جائیں گے۔ اچھا جی، تے اے دوستو، اس سائیڈ تے تسی ویکھ رہے ہو سن سیٹ the خوبصورت نظارہ، مطلب سن رائز the. تے سن رائز the خوبصورت نظارہ، سورج نکلدا پیا۔ تے اس توں بعد اے ککڑاں دی تسی آواز سن رہے ہو، ککڑاں دی اذان سن رہے ہو۔ او ہک ککڑ چوک وچ ودا، دو ککڑیاں اے ودیاں نے، ہک اس سائیڈ توں ککڑ بولدا پیا۔ بڑا سوہنا نظارہ۔ تے اس سائیڈ توں ساری دنیا کا ایک ہے بھائی۔ ساڈا بھائی، تہاڈا بھائی، قمر بھائی، قمر بھائی۔ تے اس سائیڈ توں ساری دنیا دا ایک ہی بھائی آ گیا۔ قمر بھائی، سناؤ، کی حال چال ہے؟ راتی یار کتھے ستا، 3، 2:45 ستا۔ قمر بھائی، ایتھے بہت انٹرویو کرنا۔ انٹرویو کے کرنا آدھے؟ بہت کوئی نہیں دھوتا۔ خیر قمر بھائی، شیراں دے منہ دھوتے ہوندے نے۔ شیراں دے منہ دھوتے کدے نہیں ہوئے۔ قمر بھائی، سناؤ، کی حال چال؟ قمر بھائی، کوئی چاہ پانی لے کے آئے یا کوئی نہیں؟ کوئی نہیں لے۔ فیر آ سکھے تے۔ ہاں۔ قمر بھائی، 1 منٹ میری گل سن۔ ہاں۔ اک واری بندہ کال نہ چاوے نا، ہاں، تے بعد دوبارہ کال نہ کیتی۔ نہیں یار، غلطی ہو گئی، معاف کر۔ میں ساؤن دی کوشش کریندا پیا، توں جھٹ بعد وت کال ٹھوک دے، جھٹ بعد وت کال ٹھوک دے۔ اچھا، تاں کوئی نہیں۔ اس میں نا اتنا ذلیل کیتی رکھیا نا، میں آکھیا اتوار ہے تے میں آکھیا جھٹ چلو نا، بچے نوں چھٹی ہے تے جھٹ جھٹ نا سیں میں۔ اس جناب انج کیتا، اے جھٹ بعد کال، جھٹ بعد کال، جھٹ بعد کال۔ جس ٹائم میری کوئی اکھ لگن لگے نا، اے کال ٹھوک دے۔ انج کر کے کریندے کریندے میں واہوا دیر پیا رہیا، میں اپنا ٹائم بھی ضائع کیتا تے میں نیندر بھی کوئی نہیں، اس میں ساؤن ہی کوئی نہیں دتا۔ تے اے انکل قمر تہاڈے، تے اس توں بعد اے ویکھ لو تسی اک واری وت سن سیٹ the خوبصورت، سن رائز the خوبصورت نظارہ۔ تے اس توں بعد دوستو، اج دی ویڈیو وچ اسی نا تہانوں مختلف ون پونے رنگ وکھسائیں۔ تے تسی ویکھ کے انشاءاللہ ساڈی ویڈیو نوں انجوائے کریں۔ مختلف رنگ وکھسائیں اج دی ویڈیو وچ۔ اے ککڑیاں ساڈیاں پراں ملی ویندیاں۔ رات کیا ہے، میں موبائل رکھا ہویا ہے، تیرے نال گل ہوندی سی۔ ہاں۔ بٹن اتوں میں تو دبی گیا۔ ایڈوانس آ گیا۔ میں تو پریشان ہے، پریشان ہے، بھرا مریسی اک تینوں ایڈوانس، تہاڈا سبسکرائب پے گئے۔ ہاں، قمر ایڈوانس گھنی ہے نا، ہاں۔ تے او قمر بھائی ڈھیر سارے پیسے جیہڑے نے واپس کرنے پوندے نے۔ اے ادھر دیکھو تسی، ایڈوانس کی اے قمر بھائی دے پچھے ودی نے فاختہ گھگی، اک اوپر ہور گھگی آ گئی قمر بھائی، اک اے گھگی بیٹھی تے اک اے گھگی۔ اے جناب صبح صبح نا ہن اپنیاں نا بھوجن شوجن تلاش کرندیاں ودیاں۔ بھائی ہن کینے کرنا پوسی؟ اتنے گلی وچ کوئی بندہ شندہ اکا، بالکل سکون وال۔ امی، اگے میرے کون پچھدا پیا ہے؟ افشان دا ہی؟ افشان آئی؟ اللہ اللہ۔ تے ہاں بھائی۔ این گھگیاں ودیاں۔ او بھائی صاحب، ہاں؟ ایڈوانس کینے ختم کرنا؟ ایڈوانس تاں ختم کر لیساں۔ اک واری تاں تینوں خرچہ کرنا پوسی نا، اس توں بعد ختم کر لیساں۔ خرچہ یعنی او بیلنس کرانا پوسی نا، جتھے اگے کراندے نے 150 دا، ہاں۔ اتھے تینوں 200، 250 the balance کرانا پوسی نا، تاں ایڈوانس ختم تھیسی۔ قمر بھائی پریشان ہے، قمر بھائی ایڈوانس گھن بیٹھا تے او ہن واپس کرن جوگے پیسے کوئی نہیں۔ جے اگر تسی قمر بھائی نوں پیسے دینا چاہندے ہو تے تسی ساڈے نال رابطہ کرو، اسی تہانوں اپنا جاز کیش نمبر دسائیں، اسی قمر بھائی دا جیہڑا نا ایڈوانس تے ادھار جیہڑا نا ختم کرسائیں چا۔ نہ، نہ، توں ختم، کمپنی والا گل کر۔ کمپنی والا گل تاں کریساں قمر بھائی، لیکن اک واری تاں تینوں جیہڑا نا اپنی جھڑ لاہنی پونی، کھل لاہنی پونی۔ کھل لا۔ اک واری تے قمر بھائی جیہڑا نا جتھے توں 150 دا بیلنس کرانا نا، تے اتھے تینوں 250، 300 دا، بلکہ 200، 250 the balance کرانا پوسی۔ میں نہاتے آج کپڑے چینج کیتے ہیں، رات بل میں ہن توں ونج تے سہی بھلا گھر۔ کنجرا، میں توں سون نہیں دتا، تے ہن توں آہندا میں گھر ونجنا، گھر توں وہیں تے سہی بھلا۔ تے ٹھیک ہے قمر بھائی، توں وی نہاتی دھوتی آ، تے میں جیہڑا نا، میں وی اندر وینداں۔ تے میں وی کوئی ناشتہ نوشتہ کوئی لبھدا نا تے او کریندے آں تے بعد جیہڑا نا گل بات کرساں۔ انجے آ کے بیٹھا اپنے دھیاں نوں۔ بس یار، اگوں رشتے لبھن وی اس لئی بڑے اوکھے نیں۔ تے باقی رشتے لبھن بڑے اوکھے نیں۔ بہت والدین شودے نے بڑے مجبور ہن اج کل کہ پڑھا پڑھا کے، اتنے خرچے کر کر کے، اگوں پڑھے لکھے رشتے لبھدے کوئی نہیں۔ ہاں، میں اس واسطے بھی دھیان رکھیا انہوں۔ ہاں؟ ادھر رکھ دو۔ ہاں جی، بس۔ اے ہن لایا نے تو ساری دیوار ڈھا کے درخت کپ۔ سبحان اللہ۔ اج میں کدن تو سوچی ودا ہاں، میں کہ شہزاد نوں کتے ایک منٹ، تھوڑا مت کر۔ ہیں؟ ہاں۔ میں کدن تو سوچی ودا ہاں، میں کہ شہزاد نوں کتے لے آ، میں شاور چلدا پیا ہوندا۔ ہیں؟ شاور ہی۔ صحیح ہے۔ کیپچر نہیں کر رہا موبائل۔ بند کے نہیں آ رہا۔ چلو کوئی نہیں، ماڑی موٹی بنائی لینا نا۔ او تھوڑی جہی ودی ہے، جناب لا چھوڑسی۔ ارے جواب دا کہ نہیں، تقریر وچ بینر لہرایا۔ اچھا۔ گدڑ بنا، تلے لکھا عمران گدڑ۔ اچھا۔ P T I دے کیا اس کا جنے ہن اپنی واری اے نہیں آکھنا کہ عورت کارڈ استعمال کر رہے ہیں۔ اچھا۔ تو ایک وزیر اعلیٰ ہو کے، چلو، زبردستی نہیں بنی ہوئی تو۔ ہاں۔ لیکن اے زیب نہیں دیندے کہ تو اس نے بینر لگا۔ اچھا۔ ہن جنا اپنی وار بات اے نہیں آکھنا۔ ہاں۔ اپنی واری آہدن جی عورت دی تصدیق کریں دے۔ مڑ ونجے۔ مڑ ونجے۔ اپنی دکان پہ کرے نے۔ ہاں۔ یہ تھوڑی ہے۔ اچھا، بس کوئی امکان بنے بس۔ آج تو شروع ہے جمعے دا۔ اللہ کرو یار، نکل آوے۔ سارا وی 28 تاریخ ہے، فلائٹ ہے۔ بس بہت بڑی۔ لاہور سویرے 6 بجے۔ اچھا۔ یار، شادیاں بڑے دن خراب ہو گئے۔ ہن آ کوئی میں ذرا خوش ہی کوئی نہیں باہر۔ حالانکہ کون خوش نہیں ہونا، یہ گل نہیں۔ یورپ آنے تو بعد کون خوش نہیں ہونا، یہ گل۔ ہاں، بالکل۔ اچھا دوستو، اے ساڈا شہر جوہرآباد کالج چوک توں اسی اتھوں اپنا سفر شروع کیتا تے اسی ہن اگے جا رہے ہاں مین بازار والے پاسے، فوارہ چوک والے پاسے۔ تے اے اسی کالج چوک جیویں کراس کیتا نا، پہلے غوثیہ جوس آندا، اس توں بعد اگے آ ویندے نے بینک آ ویندے نے۔ اتھے ترے چار اکٹھے بینک ہن۔ انہاں بینکاں توں بعد اگے ہن ساڈا سفر جاری ہے۔ ہن اس توں اگے آنا چار بلاک والا پہلا چوک، وت اس توں بعد آنا چار بلاک والا دوسرا چوک۔ تے آ آ گیا چار بلاک والا دوسرا چوک۔ تے اس توں اگے ہن جیہڑا چوک ہے نا، او آنا ڈاکخانہ چوک، پرانا ڈاکخانہ چوک سدیندا۔ تے اے تسی ویکھ رہے ہو بازار دیاں روشنیاں، بازار دیاں رونقاں۔ رات the time ہے، تقریباً کوئی 8 توں اُتے the time ہے۔ تے تسی ویکھ رہے ہو کہ صورتحال ہے بازار دی۔ تے کافی فی الحال جیہڑا نا رش ہے، موٹر سائیکل تسی ویکھدے پئے ہو واہ واہ کھلے ہن۔ کجھ گاہک ہن تے کجھ دکانداراں دے موٹر سائیکل ہن۔ تے اے بھائی ہوری سائیکل چلائی ودے نے، سائیکل انجوائے کر رہے ہن۔ تے سائیکل پرانی بڑی یاد ہوندی ہے۔ لیکن ہن تاں موٹر سائیکلاں دا دور آ گیا، ہر بندہ موٹر سائیکل لئی ودا۔ اے جی آ گیا جی اختر سنز آلیاں دی دکان ہے، اختر سنز فیبرکس، یعنی کہ کپڑیاں دی دکان ہے، تے نال ہے خالد جنرل سٹور۔ تے اتھوں اساں ہن موٹر سائیکل جیہڑا نا پچھے موڑ لیا، اگے اسیں اپنا سفر کوئی نہیں کیتا۔ اچھا، تے ہن اسیں دوستو جی موٹر سائیکل پچھے نوں موڑ لیا تے دوبارہ اسی کالج چوک نوں چلے آں۔ کالج چوک چوں اگے سدھا جیہڑا راہ ویندا پیا نا، او سدھا ساڈے علاقے، ساڈے محلے، ساڈے گھر دی سائیڈ نوں ویندا۔ تے اے ویکھ رہے بھائی جان ہوراں دا پتہ نہیں موٹر سائیکل ہن پنچر ہو گیا یا جیہڑا نا پٹرول مک گیا۔ تے اے آ گیا دوبارہ جناب، کیہڑا چوک ہے؟ اے جناب ہو گیا جی پرانا ڈاکخانہ چوک، نا، دوسرا چار بلاک والا چوک۔ تے چار بلاک والے چوک توں ہن اسی اپنا سفر جاری و ساری رکھدے ہوئے گھر نوں چلے آں۔ تے ٹھیک ہے، ہن اسی نا اتھے ویڈیو دا وی اختتام کرنے آں بس۔ تے اس توں بعد اسی ویندے آں گھر، تے وت انشاءاللہ کسی ہوری ویڈیو وچ تہاڈے نال ملاقات ہوسی۔ تے امید کرینا تہانوں جیہڑیاں ساڈے شہر دیاں رونقاں تے ساڈیاں اج دیاں گلاں باتاں تے قمر بھائی دیاں گلاں باتاں سارا کجھ پسند آیا ہوسی۔ تے جے اگر پسند آئے تے ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ شمنٹ کر دیوے۔